نفیس کچا، فخرے سمندری، دوجی گڈی تے فخرے گوجرا گلیڈیئیٹر، وچ قادرآباد دا جعفر سپا، وچ ٹوبے والا 322 والا عتیق پاوا، کبڈی ڈائمنڈ دی عتیق پاوا لگائی، عتیق پاوا تے ہیرا، عتیق پاوا تے ہیرا، پاوا تے ہیرا۔ نمبر ہو گیا ہیرے بٹ the, number ہو گیا ہیرے۔ حسن ڈھلوں، شیر جنگ ڈھلواں پنڈ آ منڈے دا، سرگودھا روڈ فیصل آباد دی دھرتی۔ اشفاق چھاکن شیر، علی والا، علی والا تے بلال ڈھلوں، علی والا، علی والا تے ڈھلوں، علی والا تے ڈھلوں، علی والا تے ڈھلوں، دوویں جٹاں دے پت گوپا وکھو وکھ۔ نمبر ہو گیا بلال ڈھلوں دا۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ طاقت آف پاکستان، ارسلان وٹو، پرنس آف پاکستان، بابر وسیم گجر دا شاگرد آ۔ اگے قادرآباد دے چار ہیرے کھڑے آ۔ کیہڑا ڈٹو گا؟ عتیق پاوا ڈٹو گا، جعفر سپرا ڈٹو گا کہ گلیڈیئیٹر لگائی، گلیڈیئیٹر، گلیڈیئیٹر۔ نمبر ہو گیا ارسلان وٹو دا۔ نمبر ہو گیا۔ 4 کلومیٹر تے پنڈ، چل وی موچی والا روڈ آ، گوجرے چونک توں موچی والے روڈ تے 4 کلومیٹر تے مانا جٹ قادرآبادیا لگا۔ عبداللہ ورک، عبداللہ ورک لگا ہویا، عبداللہ ورک تے مانا جٹ، جٹ تے ورک، گوٹا وکھو وکھ، جٹاں دے گوٹا دوویں۔ پھس گئی جان شکنجے اندر تے جیاں ویلن وچ گنا۔ راہ نوں کاہوں لئے محمد، جے ہن روے تے منا، جے ہن روے تے منا، جے ہن روے تے منا۔ او رب دا واسطہ، تاڑیاں مار کے رکھو۔ ایداں دا میچ تے 5 لکھ روپیہ میچ ہووے تاں نہیں ہوندا۔ بھائی مقصود دا سجیا ہویا میلہ، 680/21 دی کرماں والی دھرتی دا میلہ۔ علی جٹ، علی جٹ تے جعفر سپرا، بلیک اینڈ وائٹ، اک منڈا چٹے رنگ دا، اک کالا۔ شاہ کالا میرا کالا اے دلدار نی، گوریاں نوں پراں کرو، گوریاں نوں پراں کرو۔ نمبر گورے دا۔ چھڈ دے جی، چھڈ دے بھائی جان، باہروں باہر پھوکی ماری جاندے۔ نمبر ہو گیا جی علی جٹ دا، نمبر ہو گیا بندہ۔ چل وی معروف جٹ منڈے پنڈ گیا، آ گیا پت ہرا بات۔ کمنٹاں چ دسو، کمنٹاں چ کمنٹ چ، کمنٹ، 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 کمنٹ دسو، ٹھیک آ رہیا جی۔ کبڈی ویلکم جناب، آل نبی اولاد علی، گڈی مشین دربار عالیہ، پیر عبدالشکور۔ ماڑا پچھے کرو ایہنوں۔ آ بابے ہوراں لنگھنا۔ عبداللہ ورک، نمبر ہو گیا جی بلال محسن ڈھلوں دا۔ اگلی کبڈی تے فیر اک واری طاقت آف پاکستان، ارسلان وٹو۔ چل وٹوآ شہزادیا، چل عتیق پاویا، استاد شیرے دی پگ دا شملہ اچا کر۔ چل وی نفیس کلچا، چل وی عتیق پاوا لگئی، عتیق پاوا تے وٹو، عتیق پاوا تے وٹو، عتیق پاوا تے ارسلان۔ ادھر دیکھ ذرا، قادرآباد دا شیر لگائی، 322 شہزادہ پنڈ دا، لیکن قادرآباد دا شیر جٹ دی نوکری کرن ڈیا۔ نمبر ہو گیا عتیق قادرآبادیا۔ آ پچھے بہہ جا کرسی تے۔ مانا جٹ قادرآبادیا، کیہڑا منڈا لگو گا؟ ہمایوں والا لگو گا، راجہ آصف لگو گا، راجہ آصف لگائی، راجہ صاحب کنڈے دا، ہاؤس آف ٹائم شیر پنجاب دا شیر، دوجے پاسے قادرآباد دا ہیرا، قادرآباد دا ہیرا مانا جٹ قادرآبادیا۔ نمبر ہو اس پنڈ دے جواناں نوں مکھاپنا دین واسطے بھائی محمد رمضان ورگے ویراں نوں، چوہدری مقصود پنجاب پولیس، چوہدری وسیم کراچی چکن سینٹر، علی بٹ the kabaddi. چل وی علی بٹ، پنڈ دے سامنے دا، اگوں گلیڈیئیٹر لگائی، علی بٹ تے بسرا، چھانی بسرا، چھانی بسرا، فخرے گوجرا، علی بٹ۔ نمبر ہو گیا جی والا کبڈی کلب علی کا۔ یار کوئی نہیں، چھڈو۔ معروف جٹ منڈے پنڈیا۔ اوہ سپیکر دے بڑے ہوئے چھوٹے۔ معروف جٹ منڈے پنڈیا۔ چل وی ہمایوں، چل وی آصف راجہ، چل عبداللہ ورک، چل وی علی والا۔ کیہڑا منڈا ڈک پاؤ گا؟ عبداللہ ورک لگائی۔ عبداللہ۔ عبداللہ ورک لگا، عبداللہ۔ عاصم راجہ لگا، عاصم راجہ، صاحب کمو دا راجہ، لیکن نمبر ہو گیا استاد نصیر جٹ دے شیر دا، ہیرا بٹ۔ چل وی ہیریا بدن سوہنا، نہیں ہیرے ورگے جمدیاں ماواں پتر روز دیہاڑے۔ ایہنے مار کے بھکھ تے بکواں دے وچ کئی گبھرو سجناں واہے۔ چیتے ورگیاں پھرتیاں تے بہہ جائیے اکھ، نہیں ہیرے ورگے جمنے، اونج ساہی ہون گے لکھ، اونج ساہی ہون گے لکھ۔ ہیرے بٹ نوں لگا ہویا سنی، ہاں سنی تے ہیرا بٹ، سنی تے ہیرا بٹ۔ نمبر ہو گیا جی ہیرے بٹ the, number ہو گیا ڈائمنڈ آف کبڈی۔ عباس بٹ تے مٹھو جٹ دے شیر دا۔ کبڈی پاؤن واسطے بلال محسن ڈھلوں، اشفاق شاطر شیر دل دا شاگردہ منڈا، سجادہ پنڈ آ منڈے دا، علی والا لگا ای، اٹھ چک پنج گرائیاں دا جٹاں دا پت لگا ای، بلال محسن ڈھلوں تے علی والا، علی والا، علی والا، علی والا، علی والا تے بلال محسن ڈھلوں۔ نمبر ہو گیا جی بلال محسن ڈھلوں دا، نمبر ہو گیا بلال محسن ڈھلوں دا۔ چل وی دونوں نے متھے دا توں ٹکا نی کبڈیے، کھیڈے تینوں وڈا نالے نکا نی کبڈیے، پیندے ویکھ پگاں بھار بھنگڑے میدان وچ، وجے جدوں تیرا چوکا چھکا نی کبڈیے، وجے جدوں تیرا چوکا چھکا نی کبڈیے۔ سارے جنہیں تک فیس بک گروپ نے، ہر بندہ اپنے اپنے گروپاں چ سارے شیئر کر سکدا۔ اگے چار ہیرے قادر آباد دے۔ چھڈو جی چھڈو۔ فوجی اصغر دی وسل سنو۔ نمبر سائیں دا، نمبر ہو گیا جی سائیں دا۔ ساڈے آؤن والے سارے پروہنے، پیر سید علی حسین شاہ بخاری رحمۃ اللہ علیہ دے میلے دیاں رونقاں ودھاؤن واسطے جنے وی ویر اپڑدے آ، جی آیاں نوں۔ کبڈی پاؤن واسطے آ گیا جی مانا جٹ قادر آباد دا۔ چل وی جٹا، جٹ نوں لگا ای ہمایوں والا۔ نمبر ہو گیا جٹ دا، نمبر ہو گیا جی جٹ دا نمبر۔ علی بٹ آ کبڈی تے، کیہڑا منڈا ڈک پاؤ گا؟ منیر جٹ۔ ناصر وڑائچ جی، جٹ آ کہ بھائی جان جیہڑے شیئر کر رہے نیں گروپاں چ، اوہناں دا بہت بہت شکریہ۔ کبڈی۔ نفیس گجر، نفیس گجر لگا ہویا۔ ہائے ہائے، فوجی صدیق۔ جنہاں نے ہلے تک ساڈا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو۔ نیچے اسے طرح ہی پٹی چلدی، اسے طرح ہی نیچے چلدی ہے۔ نفیس گجر، پنجابی شوق تک لکھنا ہے تے سبسکرائب کر لو۔ میچ ایہی جنہیں پاکستان میچ سارے۔ سمندری، نفیس گجر دا نمبر ہو گیا، نفیس گجر دا نمبر ہو گیا قادر آباد دا۔ معروف جٹ آ عمران جی، بہت بہت شکریہ۔ انج لگدا جیویں پنڈے تے گھیو ہے نہیں ملیا، نہ ہتھ ٹکدے جسے تے، کیویں جاپھی جپھا لاوے، اور نچدا ٹپدا جاندا جٹ، نہ ہتھ کسے دے آوے۔ عاصم راجہ لگا جی، عاصم راجہ تے معروف جٹ۔ بہت شکریہ جناب چوہدری۔ ہیرا بٹ آیا، ہاؤس آف پاور شیر پنجاب دا شیر آیا، مٹھو جٹ تے عباس بٹ۔ اج 5000 سبسکرائبر، 5000، 5000 سبسکرائبر۔ نیچے لکھیا پنجابی شوق، نیچے لکھو پیلے رنگ دا لوگو ہے، اوپر لوگو نظر آ رہا ہے۔ کلے کلے، کلے کلے، فوجی اصغر، فوجی بٹن لازمی پریس کر دیو تے کبڈی انجوائے وی کرو۔ نمبر ہو گیا ڈائمنڈ آف کبڈی دا۔ سجنو میرے مترو، آل نبی وطا، اگے عاصم راجہ صاحب کبے دا شیر کھڑا ای، اگے علی والا کھڑا ای، اگے عبداللہ ورک کھڑا ای، اگے معظم علی کھڑا ای۔ کیہڑا منڈا ڈکو گا؟ ایہہ عبداللہ ورک لگا ای، عبداللہ ورک، عبداللہ ورک تے نمبر بلال محسن ڈھلوں دا۔ علی عباس وی آیا ہویا، استاد غلام عباس۔ Rocket of kabaddi, prince of Pakistan, Babar Wasim Gujjar دا منڈا شاگردہ۔ ٹچ ماریا ای فوجی صدیق دے پت نوں، دوجا نفیس نوں، دوجا نفیس۔ سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ تالیاں پاواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ حاجی گجرا، جپھی گھٹ کے جے پا لے اک وار گجرا، ساری زندگی رہواں گے تابعدار گجرا۔ ایدھر آ گجرا، نفیس گجر۔ استاد شیرا ہڈیاں چوکھے مان کردا پترا تیرے تے۔ علی والیا چل ہاں، چل وی عبداللہ ورک، چل وی صاحب علی والا۔ لیکن نمبر ہو گیا مانے جٹ دا، نمبر ہو گیا مانے جٹ دا۔ اس قابل سمجھیا، بہت شکریہ جناب محمود نمبردار۔ کبڈی پاؤن واسطے آ گیا ہمایوں والا، ہمایوں والا، ہمایوں والے نوں کیہڑا منڈا ڈکو گا؟ بہت شکریہ جی، آل نبی اولاد علی، سردار پیر شکور حسین شاہ بخاری، بہت شکریہ محبتاں دا۔ ادھر دیکھ ذرا، جعفر سپرا، جعفر سپرا لگا ای، پپو سپرا دا پت لگا ای، نمبر۔ فوجی صاحب، سیٹی پہلے مارن لگ پئے۔ نمبر ہو گیا جی۔ چل وئی منڈے پنڈ دیا شبانیا، قادر آباد دا جھنڈا اچا کر، استاد چھیوے دا، استاد چھیوے دی یونٹ دا ایہہ منڈا، ویرا پاکستان کبڈی دا۔ چل وئی شیرا، چل وئی عاصم راجہ، ہر بندہ گروپاں نوں شیئر کردا جاوے یار۔ عبداللہ ورک لگا، عبداللہ ورک۔ لیکن ساڈی ہیلپ ہو جائے گی، بندے دی پروموشن ہو جائے گی۔ کائنڈلی شیئر کردے جاؤ۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا جی، ڈبل ٹچ کیتا معروف نے، کہندے بہادر دا ودی تے نمبر جاپھی دا، نمبر ہو گیا جاپھی دا۔ ویلکم جناب، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ساڈے 680 وڈا 21 دی دھرتی دا پردھان پت، ساڈے اس میلے دے جان، اس میلے دی پگ دا شیوا، اس پنڈ دے متھے دا ٹکا، چوہدری شوکت علی صاحب، ویلکم، خوش آمدید۔ اوہناں دے نال جناب چوہدری ذوالفقار صاحب، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ جناب چوہدری ذوالفقار صاحب، جی آیاں۔ چوہدری شوکت علی صاحب دے نال اوہناں دے صدر بڑی نکل آیا۔ ویلکم جناب، شکور خان صاحب، محمد رمضان، ہیرا بٹ، ڈائمنڈ آف کبڈی، ہیرا بٹ۔ سجنو بیلیو مترو، پاکستان دا اوہ شیر آ جیہڑا پوری دنیا دے وچ سب توں اک نمبر، پوری دنیا دے وچ سب توں اچا سچا مقام۔ بہت شکریہ جناب چوہدری شوکت علی، نمبر ہو گیا جی ڈائمنڈ آف کبڈی ہیرے بٹ the. بہت شکریہ جناب۔ بلال محسن کنوں، پاکستان ایئر فورس نال تعلق آ۔ انڈیا دے وچ، کینیڈا دے وچ، آسٹریلیا دے وچ پاکستان دے جھنڈے اچے کرن والا ہیرا پت سجاداں دا، ڈھلواں دا۔ چھڈو جی، نمبر ہو گیا بلال محسن ڈھلوں دا، نمبر ہو گیا قادر آباد دا، نمبر ہو گیا قادر آباد دا۔ اگلی کبڈی کیہڑا منڈا پاؤ گا؟ اگلی کبڈی، کبڈی گراؤنڈ تے گنڈا سنگھ تیار ہو کے گراؤنڈ چ آؤ بھائی جان۔ ناصر برار دی ٹیم تیار کر کے گراؤنڈ چ آؤ بھائی جان۔ چلو چلو، ٹیم تیار کرو۔ حافظ فریاد عطاری صاحب، ٹیم تیار کرو، برائے مہربانی گراؤنڈ چ لیاؤ۔ ارسلان وٹو، چل وئی 144 صدر والا پنڈ آ، پرنس آف پاکستان بابر وسیم گجر دا شاگرد آ، اگوں لگا عتیق پاوا، رانے واجد ماجد دا شاگرد آ، بائی والے دا۔ ہائے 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 ہائے، ایہنوں کہندے عتیق پاوا، 322 شہزادے والا، استاد چھیوے جٹ دا شیر۔ نمبر ہو گیا عتیق پاوے دا، نمبر ہو گیا عتیق پاوے دا۔ اگلی کبڈی کیہڑا منڈا پاؤ؟ چھیوے دی پگ دا شملہ، کر ہاں ذرا اچا، عاصم راجہ، علی والا، عبداللہ ورک، لگا جی عبداللہ ورک، عبداللہ ورک تے مانا جٹ، مانا جٹ تے عبداللہ ورک۔ نمبر ہو گیا جی قادر آباد والے مانے دا۔ حافظ الطاف صاحب سکور۔ 12 پوائنٹ ہے جی والا کبڈی کلب دے تے 16 پوائنٹ ہے جی قادر آباد دے۔ ہاف ٹائم تے 16-12، چار نمبراں دا فرق چلدا ہویا۔ 16 پوائنٹ نفیس گجر دے تے 12 پوائنٹ سجنو بیلیو مترو، 16 پوائنٹ نفیس گجر دی ٹیم قادر آباد دی تے 14 پوائنٹ والا کبڈی کلب دی۔ مبارک تے آپ دی پہلی کبڈی، ٹروزر والا منڈا کون آ؟ باہر چل یار چھوٹے۔ کبڈی پاؤن واسطے بلال محسن ڈھلوں، چل شہزادیا، عبداللہ ورک، عاصم راجہ، اے لگا جی منڈا معظم لگ گیا ای۔ آ معظم لگا ہویا، معظم تے بلال محسن ڈھلوں، بلال محسن ڈھلوں تے معظم ہو گئے دوویں گتھم گتھا تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہی کھڑو کیہڑا ہوئی جان چ بھارا۔ نمبر ہو گیا جاپھی دا۔ کبڈی پاؤن واسطے ہمایوں والا، نفیس کوچہ، گلیڈی ایٹر آف پاکستان چھانی بسرا، جعفر سپرا، رانا بابر، رانا بابر لگا جی، رانا بابر، بابر تے ہمایوں والا، ہمایوں والا، 805 گرائیاں، سرگودھا روڈ فیصل آباد، جاپھی قادر آباد، قادر آباد تے والا، والا، آ نمبر والے دا، نمبر ہو گیا والے دا، نمبر ہو گیا ہمایوں والے دا، نمبر ہو گیا 805 گرائیاں والا کبڈی کلب دے شہزادے دا۔ چل وئی قادر آبادیا مانا، استاد قادر آبادیا، علی والا، عاصم راجہ، عبداللہ ورک۔ کیہڑا منڈا ڈک پاؤ گا؟ ہاؤس آف پرائیڈ شیر پنجاب دا صاحب کنگو دا عاصم راجہ وی کھڑا۔ ایہہ علی والا لگا ای، علی والا، لیکن نمبر ہو گیا استاد چھیوے جٹ دے ہیرے پت تے دنیا کبڈی دا ہیرا، ہیرا سچی مچی دا پاکستان دا، ہاؤس آف پرائیڈ شیر پنجاب، مٹھو جٹ تے عباس بٹ the جان، ہیرا بٹ، رحمان اشتیاق، ہیرا بٹ، ہیرا۔ نمبر ہو گیا جی ہیرو بٹ the. چھوٹی عمر دے وچ کینیڈا چ 3 سال بیسٹ رہن والا، کبڈی پاؤن واسطے معروف جٹ منڈے پنڈ دا۔ چل وی منڈے پنڈ دیا شیرا، چل وی پاکستان آرمی دیا ہیریا، چل وی استاد نصیر جٹ دا شہزادہ، چل وی معروف جٹ۔ نمبر ہو گیا معروف جٹ دا، نمبر ہو گیا منڈے پنڈیے شیر دا۔ کبڈی پاؤن علی جٹ نے سارا ہے۔ چل وی، کیہڑا منڈا ڈٹ پاؤ گا؟ نفیس گجر لگو گا، جعفر سپرا لگو گا، گلیڈیئیٹر چھانی بسرا، چھانی بسرا۔ تاڑی مارو یار، چھانی بسرا۔ ہاؤس آف پیر، شیر پنجاب دی کنڈ، چھانی بسرا۔ نمبر ہو گیا جی۔ شہزادیا پا کبڈی۔ چنگی مندی سجناں کولوں سہ واری ہو جاندی۔ سجن سجناں دا گلہ نہیں کردے۔ اصل پریت جنہاں دی، اصل پریت جنہاں دی۔ اگلیاں ٹیماں نہیں آئیاں بھائی جان۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، ہن ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ ارسلان وٹو، چل وی عتیق باوا، چل وی نفیس گجر، چل وی جعفر سپرا، چل وی شان پاکستان گلیڈیئیٹر چھانی بسرا۔ کیہڑا منڈا لگو گا؟ فخرے گوجرا لگو گا، فخرے سمندری لگو گا؟ نمبر ہو گیا جی ارسلان وٹو دا، پرنس آف پاکستان بابر وسیم گجر دا منڈا شاگردا۔ ویری گڈ وی قادر آباد دیا شیرا، استاد شیرا جٹ اڈیاں چک کے مان کردا اپنے پتر دے شاگرد تے۔ مانے جٹ نوں ڈک پاؤن واسطے عبداللہ ورک ورگے ہیرے کھڑے آ، عاصم راجے ورگے شیر پت کھڑے آ۔ عاصم راجا لگے، عاصم راجا لے کر مانا جٹ کہندا پرے ہووو راجا صاحب۔ جٹاں دا بڑا سوہنا جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کبڈی نال لگا منڈے دا۔ پارس ہو کے جتی ستی کھیڈدا کبڈیاں، سارے کردے تائیوں چا منڈے دا۔ اس منڈے دا چا پوری دنیا دے وچ کیتا جاندا۔ پوری دنیا اڈیاں چک کے اڈیکدی آ ہیرے بٹ نوں۔ نفیس گجر لگا ای، نفیس گجر تے ہیرا بٹ، ہیرا بٹ، ہیرا بٹ۔ جی او مٹھے جٹ، جٹ وی منڈے پنڈیا شیر۔ کبڈی دے عشق تے جنے ویر جڑے آ، پنجابی شوق تے جنے ویر جڑے آ، اگے توں اگے شیئر کری جاؤ، اگے توں اگے لائک کر کے شیئر کری جاؤ میچ نوں۔ 680/21، چوہدری شوکت دا میلہ سجیا، آلِ نبی اولادِ علی صاحب دا میلہ سجیا، بھائی رمضان کوٹیاں والے دا میلہ سجیا، چوہدری مقصود دا میلہ سجیا، کراچی چکر والے دا میلہ سجیا۔ ہمایوں والے دی ریڈ، جعفر سپرا، جعفر سپرا، جعفر سپرا، جٹاں دے دوویں پت آ، اک والا گوت آ، دوجا سپرا گوت آ جٹ آ۔ جیو جٹا، جیو جٹا، جٹ لگا ہویا ای۔ جعفر سپرا تے ہمایوں والا، جعفر سپرا، جعفر سپرا۔ نمبر ہو گیا پپو سپرا دے پت دا، نمبر ہو گیا استاد شیرے جٹ دے۔ بھائی جان ٹیماں آ گئے۔ ناصر وڑائچ جی، افسوس آ بھائی جان، حافظ فریال اٹاری صاحب، برائے مہربانی ٹیم لے آؤ۔ بلال محسن ڈھلوں۔ چل شیرا، کبڈی دے وچ تے پوری دنیا دیکھن ڈئی آ، پنجابی شوق تے پوری دنیا دیکھن ڈئی آ۔ لگا جی منڈا علی، علی والا، نا جی نا۔ نمبر ہو گیا ڈھلوں دا، نمبر ہو گیا۔ سنگ ٹورا کٹ آف کبڈی، چلو کبڈی دیا شہزادیا، کیہڑے منڈے نال ٹچ مارنا ای؟ تیلا تیلا اس دا ہریا ہوندا اے، جتھے سانگ دا بدل وریا ہوندا اے، تے اوہی بندہ گھمن گھیری دے وچ پھسدا اے، جیہڑا بہتے پتن تریا ہوندا اے، جیہڑا بہتے پتن تریا ہوندا اے۔ چوہدری شوکت علی صاحب، بہت ساریاں ڈھیر ساریاں محبتاں دا شکریہ۔ جناب 680/21 دے ہیرے پردھان آ ساڈے پنڈ دے، اوہناں دے محبتاں دا شکریہ۔ چوہدری شوکت علی صاحب ساڈی اس ٹورنامنٹ کمیٹی دے پگ دا شملہ وا۔ چوہدری شوکت علی، چوہدری مقصود پنجاب پولیس کبڈی پاؤن واسطے مانا جٹ قادر آبادیا۔ چل وی جٹا، چک دے پھٹا پترا۔ عبداللہ ورک لگا ای، عبداللہ ورک تے مانا جٹ، مانا جٹ تے عبداللہ ورک۔ ویکھ یارا کبڈی، ویکھ یارا کبڈی۔ نمبر ہو گیا مانے جٹ دا، نمبر ہو گیا مانے جٹ دا۔ چل وی علی شہزادیا پا کبڈی۔ ٹیماں وی آئیاں بھائیاں، نہ شاہین آئی نہ حافظ فریاد قاری صاحب، گنڈا سنگھ لے آؤ گراؤنڈ چ۔ علی وی کبڈی، کیہڑا منڈا ڈک پاؤ؟ نفیس گجر، عتیق پاوا، پاکستان دے دھنکڑ جافی چارے کھڑے آ۔ نفیس گجر، ویری گڈ، سوہنی سپورٹس مین مینوں ہویا، ویری گڈ نفیس گجر۔ کبڈی بلال محسن ڈھلوں دی، بلال محسن ڈھلوں دی کبڈی۔ اگوں لگ گیا جی منڈا علی والا، علی والا، علی والا تے بلال محسن ڈھلوں، علی والا تے بلال محسن ڈھلوں، سانھاں دا بھیڑ۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، ٹھنڈے، ٹھنڈے، ٹھنڈے۔ فوجی اصغر صاحب، فوجی صاحب، کوئی نہیں، کوئی نہیں۔ فوجی صاحب، کنٹینیو رکھو تسی میچ۔ چلو جی، اگلی کبڈی پاؤن واسطے ہمایوں والا۔ عتیق پاوا لگا ای، عتیق پاوا، عتیق پاوا، عتیق پاوا۔ نمبر ہو گیا ہمایوں والے دا، نمبر ہو گیا والے دا۔ جٹ منڈے پنڈیا، معروف جٹ، عاصم راجہ، علی والا، عبداللہ برات۔ عاصم راجہ لگا معروف جٹ نوں، عاصم راجہ، عاصم راجہ، راجہ۔ لیکن نمبر ہو گیا معروف جٹ دا۔ بس شکریہ۔ تاڑی مار کے یار ایہناں نوں داد دیو جواناں نوں۔ ارسلان وٹو، ارسلان وٹو، ارسلان وٹو۔ نمبر ارسلان وٹو دا، ویری گڈ، بہت اعلیٰ نمبر ہو گیا ارسلان وٹو دا۔ اگلی کبڈی پاؤگا بلال محسن ڈھلوں۔ فیصلہ ہو گیا یار، اٹھو۔ واحد اٹھو، اٹھو، بھائی جان مکاؤ، کیوں تسی ایویں کرن ڈئے ہو؟ اٹھو۔ کبڈی پاؤن واسطے بلال محسن ڈھلوں۔ کبڈی دے عشق تے جنے ویر جڑے آ، پنجابی شوق دے جنے ویر جڑے آ، اگے دو تے شیئر تے لائک کری جاؤ۔ نمبر ہو گیا جی بلال محسن ڈھلوں دا۔ شکیل بینس تے ٹیماں آ جاؤ بھائی جان، ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، ٹیماں گراؤنڈ چ۔ شاہین کبڈی کلب تے گنڈا سنگھ۔ ادھر دیکھ ذرا ہیرا۔ ڈسٹ دی وجہ توں یار رزلٹ دی مار تھوڑی جیہی ڈسٹ بہت آ گراؤنڈ۔ ایہہ منڈا وا جیہنے سب توں چھوٹی عمر چ ورلڈ کپ کھیڈیا۔ اے ہائے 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 ہائے۔ ادھر دیکھ ذرا جعفر سترا۔ کیہدا نمبر آ باہر بابا جی؟ کیہدا نمبر آ؟ او یار نمبر دے واحد بھائی۔ نمبر ہو گیا جی جعفر سترا دا۔ جعفر ادھر آ پترا، سٹیج تے آ جعفر۔ اوہ کبڈی پاؤن واسطے نمبر ہو گیا جی سائیڈ دی۔ گڈی آئی ہے جی والا کبڈی کلب ولوں، عتیق پاوا، چھانی پسرا، نفیس گجر تے جعفر سترا۔ چونہہ منڈیاں دے وچوں کیہڑا منڈا ڈکوگا، کیہڑا منڈا ڈک پاؤگا والیاں دے چھوٹے ببر شیر نوں؟ جعفر سترا لگا ای، جعفر سترا۔ قینچی ماری آ منڈے نے، جوڑا کیتا قابو۔ جی او شہزادیا، جی او پپو سترا دیا ہیرا پتا، جی او استاد شیرے جٹ دی پگ دا شملہ کیتا اچا۔ ہو رہیا احمد بھائی۔ رمضان، thank you. آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، گنڈا سنگھ، گنڈا سنگھ تے شاہین۔ آل نبی اولاد علی پیر سید علی حسین شاہ بخاری رحمت اللہ علیہ دے عرس مبارک تے سجیا ہویا میلہ، مانے جٹ دی کبڈی۔ تے عبداللہ ورک لگا ای، مانا جٹ۔ جٹا ارے نوں آ ذرا مانیا، مانے سٹیج تے آ۔ چوہدری شوکت علی صاحب تے میچ مک گیا۔ سکور دسو بھائی جان، میچ مک گیا، ٹیماں نہیں آئیاں۔ افسوس آ ویسے، اللہ دی سونہہ۔ لو جی، آ گئی ٹیم، آ گئی۔ مانے ارے نوں آ پترا۔ سکور دس دئیں۔ 32 پوائنٹ ہے جی قادرآباد دے، قادرآباد ون دا میچ، 21 پوائنٹ والا کبڈی کلب، 32-21۔ قادرآباد ون دا میچ، قادرآباد فائنل دے وچ کل نوں فائنل کھیڈے گا جی۔ ایس آؤن والی ٹیم تے دوواں دے جیہڑا جتیا۔ قادرہ تے 21 دوسرا ہیرے بٹ the team, ہیرے بٹ the team ہار گئی اودھروں۔ ویلکم جناب حافظ فریاد علی صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔